سلام على عباده الذين اصطفى الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه الذين هم خلاصة العرب الأربعة وخير الخلائق بعد الأنبياء صلى الله تعالى عليهم وبارك وسلم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. ولقد خلقنا الإنسان من سلالة من طين ثم جعلناه نطفة في قرار مكين ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين. ثم إنكم بعد ذلك لميتون ثم إنكم يوم القيامة تبعثون. صدق الله مولانا العظيم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. إنك حميد مجيد. إنك حميد مجيد. جناب صدر محترم، بزرگوں، بھائیوں کے عزیزوں، اللہ تعالی محض اپنے فضل و رحمت دے نال مینوں بھی تے ساری جماعت نوں تے جماعت دے تمام افراد نوں محض اپنے فضل و رحمت نال ہی اللہ تعالی قرآن مجید تے سنت نبوی سیرت نبوی علی صاحب الصلاۃ والسلام اللہ تعالیٰ سانو قرآن و سنت تے سیرت صحیح حق تے خالص اللہ تعالیٰ دی رضا واسطے تے مخلوق خدا دی ہمدردی دے جذبے نال قرآن
سمجھا دی اسی تمام کلمہ پڑھنے والوں سمجھا سکیے، بیان کر دیے، بیان کر سکیے۔ اللہ تعالیٰ اپنے فضل و رحمت نال ساڈے سب کی قسمت فرمائے کہ اللہ تعالیٰ اپنے فضل و رحمت نال تمام کلمہ پڑھنے والوں قرآن مجید کی سمجھ عطا فرمائے کہ قبول کرنے دی اللہ تعالیٰ اپنے فضل و رحمت نال مینوں بھی تانوں بھی ساری جماعت نوں تے تانوں سب کلمہ پڑھنے والوں نوں اللہ دا قرآن قبول کرن دی اللہ توفیق عطا فرمائے۔ بزرگوں تے دوستوں، بھائیوں تے عزیزوں، قرآن مجید کھولیا تے 18واں سپارہ ہے سورۃ مومنون، اسی دی میں آیتاں تلاوت کیتیاں نے۔ اللہ تعالیٰ اپنے فضل و رحمت نال منو قرآن مجید صحیح تے حق خالص اللہ تعالیٰ دی رضا واسطے تے مخلوق خدا دی ہمدردی دے واسطے اللہ تعالیٰ منو سمجھان دی، بیان کرن دی قسمت فرمائے تے توفیق عطا فرمائے۔ اللہ تعالیٰ اپنے فضل و رحمت نال انہوں قبول بھی فرمائے۔ قرآن مجید جتوں کھولیے سارا دا سارا نور تے چاننا ہی ہے۔ اللہ تعالیٰ بھی آپ ارشاد فرمایا انا انزلنا الیکم نورا مبینا واتبعوا النور الذی انزل معہ۔ فرمایا جب ایمان والوں کی نشانی کی ہے، ایمان والوں کی نشانی جب لوگ کلمہ پڑھتے ہیں تو دعویٰ رکھتے ہیں بھی اسی مسلمان ہاں تے مومن ہاں، اسی اسلام تے ایمان والے ہاں۔ ایمان والوں کی نشانی کی ہے؟ فرمایا پیغمبر اتنے ایمان لاؤ، حضرت امام الانبیاء خاتم النبیین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنہاں لوگوں میرے پیغمبر اتنے خاتم النبیین اتنے ایمان لیا انہوں نے رسول برحق سمجھا تو فرمایا انہوں کی پھر نشانی یہ ہے کہ انہوں کا ایمان تاں صحیح سمجھا جائے گا اللہ تعالیٰ اتنے تے اللہ کے رسول اتنے ایمان کا دعویٰ کلمے کا دعویٰ تاں سچا سمجھا جائے گا کہ جو انہوں نے دعویٰ کیتا کلمہ پڑھ کے اللہ تعالیٰ کے اتنے ایمان تے اللہ کے رسول اتنے خاتم النبی تے ایمان انہوں تاں سچا سمجھا جائے گا۔ واتبعوا النور الذی انزل معہ، اے نور جہاں میں پیغمبر اتنے نازل کیتا ہے یہ گل مان لین، یہ پیروی کرن۔ واتبعوا النور الذی انزل معہ، اے جڑا نور اسا اتاریا نبی تے یہ مان لین تو پھر وہ مومن انہوں نے ایمان کا دعویٰ صحیح ہے۔ تو جی قرآن کو نہ منن تو اور کتاباں مقابلے تے چالی پھر فلانے بزرگ کی لکھی تو فلانے بزرگ کی لکھی تو فلانے کی لکھی ہوئی، قرآن نے مقابلے تے دوسریاں کتابوں دور پہ تو بھج پہ۔ فرمایا ایمان کا دعویٰ جھوٹا تے سدھے جہنم وچ۔ یہ گل اینی سمجھ آ گئی ہے، میں قدم قدم پوڑی پوڑی اتر چڑھنا تے تانوں بھی انشاءاللہ چاڑنا صحیح مقام تے اللہ مینوں بھی پہنچائے تو تانوں بھی صحیح مقام تے صحیح ایمان اتنے پہنچائے تے صحیح ایمان سب کو نصیب کرے۔ کی سنیا تساں سب نے جدا اللہ تے ایمان لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ تعالیٰ دی توحید اتنے، اللہ دی ذات حق اتنے، وہ دی صفات اتنے، وہ دی توحید اتنے، وہ دا ایمان دا دعویٰ تے نبی علیہ الصلوۃ والسلام دی رسالت تے ختم نبوت اتنے ایمان دا دعویٰ۔ فرمایا اس ایمان دے تے اسلام دے دعوے وچ تا ہر مومن مرد تے مومن عورت صحیح کی بھائی دیکھو میں تو نہیں قرض کروں کسی نے کولو گل سمجھانی ہوئے نا تو اشارے نال آرام نال کرو، نہیں تو نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا قرآن مجید کا جس وقت بیان ہو رہا ہوئے اس وقت کوئی اپنے ساتھی نے اتنا بھی آکھے نا ذرا اچھی چپ کر تو فرمایا انہوں نے لغو حرکت تو بےہودہ حرکت کی تھی، ایک تے اگے بولیا نا پلے مانس بےہودہ حرکت انہیں کی تھی تو دوجا انہوں آکھے چپ کر، تیجا آکھے گا تصا کئی گھڑ گھڑ لائی ہے، چوتھا بولے تو آکھے گا کی رولا پایا جی تو ساری مجلس ہی پھٹ گئی نا۔
اس گلے منڈو اس نبی پاک کی جڑ تو پٹیا بھی انہوں کوئی نہ آ کے چپ کر، اشارے نال آرام نال انہوں اشارہ کر دو، ہاتھ نال ٹو چھوڑو. اول ہر شخص حیا کرے تو شرم کرے، اللہ تعالیٰ دے قرآن میں دھیان تے توجہ نال سنے. اچھا جی، کی عرض کی جی بھی اللہ تعالیٰ اتنے وہ توحید اتنے، وہ صفات اتنے، وہ افعال اتنے، وہ حکم اتنے، اللہ تعالیٰ کے اتنے ایمان کا دعویٰ تے اللہ دے پاک پیغمبر امام الانبیاء خاتم النبیین اتنے ایمان کا دعویٰ جڑا مکمل انہاں ایمان کے اسلام کا دعویٰ. فرمایا اس دعوے وچ تاؤ سچا سمجھا جائے گا جے اے قرآن کریم واتبع النور الذی انزل معہ، جڑا نور تے روشنی کتاب ایسا اپنے نبی نو عطا کیتی ہے وہ دی تابع داری کرن، قرآن نو من لین، عقیدہ بھی قرآن کے مطابق، عقیدہ بھی قرآن کے مطابق، عمل بھی قرآن کے مطابق، انہوں من لین، یہ پیروی کرن. تے فرمایا تا جو ایمان کے دعوے چ سچے تے ٹھیک تے اللہ تعالیٰ دے دفتر وچ انہاں دا نام مسلمانوں چ درج تے ہدایت والے تے جے نہ کرن اس قرآن دی پیروی دے مقابلے تے ہور کتاباں دے مقابلے تے لیاون تے فرمایا بے ایمان تے جھوٹے تے سیدھا جہنم. پاویں وہ نمازی، پاویں وہ مولوی، پاویں وہ پیر، پاویں وہ صدر، پاویں وہ وزیر. نعرہ تکبیر، جوڑ تے چنگا جڑیا، مولوی تے پیر، صدر تے وزیر تے نعرہ تکبیر. کافی تے چنگے جڑ گئے، اللہ کا اگو بھی اللہ کرے کافی چنگے جڑ، کافی نہ بگڑے نہ مولوی آتے. اچھا جی، ایک گل مک گئی، یاد رہے گی. اللہ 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 اللہ. نمبر 2، یہ قرآن مجید کی ہے نور، چاننا، سارے دا سارا یا کو ادھا یا چوتھا حصہ سارا. بسم اللہ دی بات لے کے، بسم اللہ دی پنجابی چ بے تو لے کے تے بناس دے اخیر سین تک، بس وہ کافی ہے قرآن مجید. سارے دا سارا نور، سارے دا سارا چاننا ہدایت دا. جتوں کھولو اتوں انشاءاللہ چاننا ہدایت دا. جمن تو لے کے مرن تک، مبدا تو لے کے مراد تک، جن حصے زندگی دے آن انسان دے جمن تو مرن تک، انہاں سارے حصے وہ زندگی جہی ہے پاویں کلے کلے دی ہوئے انفرادی زندگی، اکلیاں کچھ وقت بندہ گزارتا تے کچھ جگہ ہوتا وہ برادریاں نال، ماپیاں نال، ماپے اولاد نال، محلے نال، اپنے کیا آخر شوہر، اپنے شوہر ایک ساتھی سی، انہوں تے میاں علی دے علاقے دے انہوں پوچھنے لگا جی تا شوہر کہڑا ہے؟ آ کے جی میں تو شوہر آپ ہی ہوں. تھی سمجھی نہیں گل، انہوں نے جی میں شوہر آپ ہی پتا خامن تو میں شوہر کا میں خامن ہوں، خامن تو میں آپ ہی ہوں، میری تو بیوی ہے تو تا پتا نہیں تھی مرد ہو کے تصا کوئی شوہر ہو کسی نے بنایا ہوگا. شہر والوں تعلق ہوگا، ملک نال تعلق ہوگا، یعنی جماعتی زندگی ہوگی یا انفرادی کلے کی زندگی ہوگی. کچھ کلیاں کی زندگی گزارنی پہنتی، کچھ دوجیاں نال رل کے گزارنی پہنتی، پاویں گھر والے ہو، پاویں محلے والے، پاویں شہر والے، پاویں ملک والے. وہ حکومت آ جاتی ہے، بچے سیاست آتی ہے، بچے اپنے رشتے داریاں آ جاندیاں نے، بچے معیشت، تجارت، زراعت، ملازمت، کاروبار زندگی دے جنہوں معیشت کہتے ہیں، رشتے داریاں تے تعلقات جنہوں معاشرت آتے ہیں. وہ میاں معیشت کی زندگی ہوئے، معاشرت کی زندگی ہوئے، سیاست کی زندگی ہوئے یا عدالت کی ہوئے، عدل و انصاف کی، شادی ہوئے، غمی ہوئے، کوئی زندگی کا حصہ ہوئے مسلمان کا، وہ واسطے انہیں چاننا دینا انہوں
بھئی اے زندگی دا ہے حصہ کیویں گزارنا ہے. یہ نہیں کہ شادی اپنی مرضی نال تے غمی بھی اپنی مرضی نال، تجارت اپنی مرضی نال تے زراعت اپنی مرضیاں نال، حکومت اپنی مرضی نال، عدالت دا انصاف یا بے انصافی اپنی مرضی نال، حکومت دا نظم و نسق تے انتظامیہ اپنی مرضی دے نال، میرا حضر اپنی مرضی نال تے سفر اپنی مرضی نال، شادی اپنی مرضی نال، غمی اپنی مرضی نال، تجارت تے زراعت اپنی مرضی نال، تے سارا کچھ اپنی. قرآن نے آخیا نہ، جہاں شخص اسلام دا دعویٰ کرتا ہے وہ پاویں فرمایا مومن عورت ہوئے تے پاویں مومن مرد ہوئے. ما کان لمؤمن ولا مؤمنۃ ما کان لمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله ورسوله اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم. سبحان اللہ. فرمایا کوئی مومن مرد یا کوئی مومن عورت دونوں کا ذکر کیتا، مرد کا بھی تے عورت کا بھی. ما کان لمؤمن ولا مؤمنۃ، کسی مومن مرد کو کسی مومن عورت کو یہ اختیار نہیں جدو کسی معاملے وچ، شادی وچ یا غمی وچ، دکھ وچ یا سکھ وچ، سفر وچ یا حضر وچ، تجارت وچ یا زراعت وچ، ملازمت وچ، حکومت وچ یا سیاست وچ، جنگ وچ یا صلح وچ، عبادت وچ، نماز روزہ حج زکات عبادت وچ، کسی زندگی دے حصے وچ رب دا حکم تو خدا نبی دا موجود ہوئے، خدا رسول دا فیصلہ خدا حکم موجود ہوئے، پھر مومن مرد اخوا کے یا مومن عورت پھر اپنی مرضی اٹھے تو فرمایا سیدھا گمراہ تے بے ایمان. اپنی مرضی ختم، محمدی فوج وچ نام لکھا لیا، اللہ دی فوج کسے بھرتی ہو گئے. اج جو کوئی فوج بھرتی ہو جائے جوان، کوئی ساڈا جوان فوج بھرتی ہو جائے وہ کی کرنا، انہیں اپنے کمانڈر کا حکم مننا، کوئی نہیں مننا نہ مننے تو پھر یا چھڑا ایسے پوچھے جی تصا جڑا آرڈر دیتا ہے اپنے جرنیل یا کرنل یا اپنے کمانڈر وہ آخے کہ جی تصا جڑا آرڈر دیتا ہے حکم دیتا ہے یہ فلسفہ کی ہے، یہ حکمت کی ہے. انہیں آخیا کتکلاں کے گھر جا کے کڈی تو کوٹ مارشل کرو. یہ کیوں فوجی ٹھیک ہے تو فوجی بھی ہو بچ کے کوئی نہ ٹھیک ہے، وہ کتکلا نہیں سنیں گے کہ تینوں فلسفہ سمجھائیے اس گل کا، تینوں حکمت سمجھائیے اس گل کی. اتنے آرڈر کی تعمیل کرو، تعمیل کرتے جاؤ آرڈر کی، آپ فلسفے پہ سمجھ آؤ گے، آپ حکمتوں پہ سمجھ آؤ گی. اسی طرح اسلام کی فوج کا سپاہی بن جائے، مسلم اخوائے تو مومن اخوائے، اسلام تے ایمان خدا تے رسول کی فوج کا بھرتی ہو جائے، کلمہ پڑھ کے کلمہ پڑھے تو بھرتی ہو گیا لا الہ الا اللہ محمد رسول اللہ. جو نے پڑھ لیا تو ہو گیا خدا دی تے نبی دی فوج کا سپاہی. وہ منافقہ والی زندگی میں اختیار کرے. منافق کلمہ نہیں پڑھتا سی تے بے ایمان وہ کتکلاں تے حکمتاں تے ٹال مٹول کی کوشش کرتا. کوئی مسلمان مرد کوئی مسلمان عورت ایمان کے دعوے کے بعد اسلام کے دعوے کے بعد کلمہ پڑھ لیا وہ بھرتی ہو گیا، وہ اسلام کا سپاہی بن گیا. ہونے کے بعد انہوں آرڈر کوئی ملے خدا کے رسول کا، وہ بعد وہ کرے اپنی مرضی. تو فرمایا مرضی کوئی نہ، ما کان لمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة. وہ ایمان کا دعویٰ بھی رکھے کوئی مرد کوئی عورت، پھر اپنی مرضی بھی مقابلے سے کرے، اپنی مرضی سے ٹرے، اپنے خیال سے ٹرے، اپنے اتہاس سے ٹرے، اپنی عقل سے ٹرے، کہ قرآن کے فیصلے میں چھڑ جائے. فرمایا ومن یعص اللہ ورسولہ فقد ضل ضلالا مبینا. وہ انتہائی گمراہی کے گڑھے کلم کھلا پہ گیا. پاوے وہ نمازی کے پاوے وہ حاجی کے پاوے وہ کلماوی صاحب کے پاوے پیر صاحب کے پاوے صدر صاحب کے پاوے وزیر صاحب. دوسری گل بھی مکی سمجھ آ گئی. نور تے روشنی زندگی کے ہر حصے کنے دینی ہے، جاننا کنے لانا ہے
اس زندگی کے حصے جہاں مشکلات نے وہ معیشت کی ہوگی، معاشرت کی ہوگی، تجارت کی ہوگی، سیاست کی ہوگی، ملکی سیاست کی ہوگی، نظم و نسق کی ہوگی، عدالت کی ہوگی، حکومت کی ہوگی، کوئی زندگی تیری ہوگی خوشی دی یا غمی دی، دکھ دی سکھ دی، رات دی دن دی، اجتماعی یا انفرادی، زندگی کا کوئی حصہ تیرا ہوگی وہ جڑی کمی بیشی ہے، جڑی وہ کوئی اندھیرا ہے، جڑا وہ رکاوٹ ہے، وہ کنے دور کرنی ہے تو کنے چاننا لانا ہے تینوں بھی انج کر کے ٹر تے کامیاب ہو جائے گا، انج کر کے قدم پڑھ تے راہ اختیار کر تو کامیاب ہو جائے گا، تیری زندگی دے میرے دور ہو جان گے، کفر دے میرے دور، شرک دے میرے دور، منافقت دے میرے دور، بے ایمانی تے بغض تے حسد دے میرے دور، تے سیدھے راہ تے آویں گا تے کامیاب ہی کامیاب۔ جاننا جو ہوا روشنی جو ہوئی اے اردو چڑھے کہ تمہیں کدھر میرا دستا پہ جتنے بیٹھے ہو باہر، جا جان بوجھ کے چمکا ڈار اکھان کٹ لے دیو چڑھے ہوں 12 بجے ہوں نے وہ جان بوجھ کے اندر کوٹھنے چڑھتی انہوں چاننا چنگا نہیں لگتا، اندر وڑ کے کوٹھیاں اکھان بند کی ہوں اندر اڈتی تو کدی تکیا ہوئے گا جی، کدی اس کد نال ٹکر مار دی، اتوں اٹھی تو دوجی نال ٹکر، اتوں اٹھی تو تیجی نال ٹکر، اتوں اٹھی تو چھت نال ٹکر، وہ ٹکرا ہی مارتی رہتی ہے۔ وہ مسلمان تو ایس نور تے چاننے تو ہٹ گئے ہو، یہ دل دیا اکھاں بند، یہ تو ظاہری اکھاں بند کرے تو اس جاننے کا فائدہ نہیں حاصل کرتا۔ یہ کی فرمایا فإنها لا تعمى الأبصار ولكن تعمى القلوب التي في الصدور، فرمایا اس میرے نور تو جاننا تا تو حاصل کرنا ہے جو دل دیا اکھاں کھلیاں رکھے تو دل دیا اکھاں جان بوجھ کے پھٹ لے، اس نور تو جاننے تو فائدہ نہ اٹھائے، اسی طرح ٹکرا مار مار کے مر جائے نا تو تیرے ہوتے جہنم کا دروازہ کھلا پیا۔ نعرہ تکبیر، جمعیت اشاعت توحید و سنت۔ تر گلا ہو گئی، چوتھی گل اے ظاہری چاننے جڑے نے ڈب بھی جاندے نے، اللہ ٹھیک ہے تو نیڑے پی جاندے تو بعد والے ڈبتے بھی نہیں، بدلوں دیا نیریاں ہٹھاں چڑھ جانیاں نے، کالیاں ہٹھاں آٹھ ہی آخ دو نا، کالی گھٹائیں امنڈ آتی ہیں، کالیاں ہٹھاں آ چڑھ دیا نے تو دیو ہوں تو سب کو ہوں تو کی ہوتا نیرا ہو جاتا ہے تو مدم ہو جاتی روشنی، مٹھی ہو جاتی ہے، پوری روشنی نہیں رہتی، ٹھیک ہے تھوڑیاں بجلیاں بجھ جاندیاں، وہ ڈب جاندے تو چڑھتے، وہ بجلیاں بجھ جاندیاں، دیوے بجھ جاندے، نیرے پی جاندے، جی کچھ نہیں تو کم از کم مٹھے ہو جاندے تو تا نیرا بنتا تو پوری روشنی نہیں رہتی، یہ تو یہاں روشنیوں کے نال ہے، ایس روشنی کو یہ قرآن دی فرمایا جویں اساں اپنے پیارے نبی محمد مصطفیٰ کے دل تے جویں روشنی اتاری قیامت تک انجے رہے گی، نہ انہیں مدد ہونا نہ انہیں ڈبنا۔ پھر بدوقتا جی یہو جی روشنی ہوگی وہ تو اکھان گھٹنے تو دل دیا، فإنها لا تعمى الأبصار ولكن تعمى القلوب التي في الصدور، وہ دل کے سینے کی اکھاں تے دلاں نوں انہاں جان بوجھ کے نہ کر، چمگا در نہ بن ول بن کچھ تے دیکھ کھول اکھاں۔ یہ مقابلے تے دوجی کتاب کو سنا ہے تو انہوں آخ جیڑی روشنی میرے رب نے میری خاطر کلی ہے، تو جس روشنی پیچھے سونے نبی نے مارا کھادیاں تے دکھ اٹھائے، آپ کی بیٹی نے نیزا مار کے تھلے گرایا، 3 بڑے قیدا کٹیاں، آبو دانے پانی دانا بند کیتا، پتھر بغائے زخمی کیتے، پیروں میں رسے پا پا کے تری گیا، بن کے مشکل کے تپے سٹیا، نبی پاک کے نبی کے ساتھی نبی دی صاحبزادی انیاں تکلیفاں جس نور تے روشنی کی خاطر انہیں برداشت کیتیاں کہ آگے سارے مکے والے ساری تیری سنا تے بے قرآن غیر حاضا، اے قرآن سنانا چھڑ دے، اے چاہنا جڑا تو آخنا اے چھڑ دے، یہ سارے پیو دادے کے دین تے سٹ پی ہے، یہ جڑے شان دے ملک اللہ دیا کتابوں کے عالم تورات انجیل دے انہوں تے سٹ پی ہے، اتنے فقیر تے پیر 40 بروں کے پہاڑوں دیا غاروں میں جنگلوں میں رب کا ذکر تے فکر تے عبادت کرنے والے انہیں تے سٹ پی ہے، سارے سارے مکے کے قریشی ہوتے پیو دادے کے دین تے سٹ پی ہے، اس گلے قرآن نہ سنا
یہ تو بے قرآن غیر آزاد یہ قرآن چھڑ دے کوئی اور کتاب لیا اللہ اج مولوی تے پیر وہ سامنے قرآن پیش کرو کہ مکے دے کافر والی ہوگی عادت انہیں تو زبان نہ آخیا سی اور قرآن لیا اور کوئی کتاب لیا ہے قرآن نہ سنا کہ مولوی صاحب نے قرآن پیش کرو تو پیر صاحب نے وہ مریداں کے لگدیاں دانے کہ وہ چھڑا زبان نہ نہیں آخدا وہ کتاب بھی اندر بج کے جانا ہے الماری چوں کتاب کٹ لیا پیر صاحب بھی تو مولوی صاحب وہ میرے ہاتھ پڑھا نے شاہ جی کتاب پڑھو فلانے مجھے بھی لکھی قرآن پڑھو گا قرآن میں چھڑا کے تو کتاب حوالے کرتا ہے اللہ جڑے لوگ قرآن میں چھڑا کے قرآن میں ہٹا کے تو دوسری چیزیں پیش کرن اللہ انہوں نے ہدایت دے اس کو زیادہ میں کوئی لفظ نہیں کہہ سکتا نعرہ تکبیر پانچ گلیں سمجھ لی ہوں جڑی بھی آیت مبارک پڑھی سی وہ مضمون سمجھ لو اس آیت کے اخیر جڑا نتیجہ دسیا وہ تو آ جائے گا نا انشاءاللہ تو پہلے ہی تمہیں میں ایک گل سمجھا سارے انسانوں بچے نبی تے بچے ولی حالی فرشتے جنہوں چھڑ دو حالی پنڈت نہ نبیاں ولیاں کے پائی ہے نا ایک ٹبر خیر دے نال بہت عاشقاں دا تے محباں دا وہ کہندے نے نبی بھی جین دے قبراں وچ ایسے وجود نال نبی بھی جین دے تے ولی جڑے نے پیر فقیر وہ بھی جین دے کیوں جیسے اولے ہو جاندے نے وہ بدبختہ وہ اولے ہو گئے نے کہ تو اولے کر آیا انہوں نے وہ گل کو سمجھی کوئی نہیں وہ اپنے اولے ہو گئے یہ کہ تو کر آیا وہ چاہیے تو تو میت انہوں دی اللہ نہ پڑھے جنازہ اللہ مغفر لہائیے نہ وہ میت نہ انہوں نے پہلے تے خیر نہ میت انہوں نے آپ آخیا کو جنازے اسی جڑے جیونے ہیں اللہ اسی جیونے ہیں سانو بھی بخشے میت ساری نہیں بخش اور پھر وہ بعد دفن کرن چاہیا سر دے میت مبارک نے چنگیاں لوگوں کی ماڑیاں دی بھی چاہیے تو چنگیاں دی بھی چاہیے اللہ نبیاں دی بھی چاہیے میت مبارک تو ولیاں دی بھی چاہیے تو گناہگاراں میرے جیاں دی انہاں دی بھی چاہیے تو لے گئے کتنے میت نے آخ کے کتنے قبرستان سے لے گئے جا کے اتنے قبر سے دفن کیتا تو اولے کر آئے مٹی پا کے قبر کٹ کے کہ وہ آپ بچارے اولے ہوئے آپ بج کے تو نہیں قبر جا اولے ہو تیرے کو انہوں نے آپ میت سمجھ کے آپ اس ویلے نہ آخے جیتے ہیں اس ویلے آخے جیتے تو مٹی جلے پان لگے اتنے انہوں نے دفن کر کے تو پھر آخے یہ جیندے میں سی دبن لگے تیرے جڈا بھی کوئی بے ایمان تو ملون ہے ہوں کہنا جیندے تو جیندے میں اتنے بھی پا آیا کدھر کو سکوٹی سے قید کر آیا انہوں نے کوئی ظلم کیتا سی تیرے تے وہ کوئی مجرم سن فرمایا سب انسانوں کو اور تمام انسانوں سب کو میں نے پیدا کیا تو دیتے رب نے لام تے قد لینا ماضی اتنے مانا جڑا موقع قسم ہو جاتا ہے یعنی کی مطلب مینو اپنی ذات کی قسم ہے او انسانوں تمہوں سارا میں ہی پیدا کیتا مٹی تو تاری پیدائش کسی اور دخل کوئی نہ تیری پیدائش تو پہلا جن موجود تو فرشتے موجود وہ کسی جن کا کسی فرشتے کا اور کسی کا دعائی خدا کی کوئی دخل نہ مینو اپنی ذات کی قسم میں ہی تینوں پیدا کیتا مٹی دے ذریعے تیرا ایک منہ بھی کسی نے پیدا کیا ان گل سمجھ آئی اچھا جی مٹی کے ذریعے تو برکت دیتی وہ خیر تک اللہ دسے گا جی میں پیدا سایا کیتا حیاتی میں بخشی کہ ابو بھی جن انسان جمنے قیامت تک میں انہوں نے حیاتی بخشنی وجود انہوں کا ایتھو بڑھنا وجود ایتھو بڑھنا تھلو روح کدھروں آنی اتو تو فرمایا پھر ایک وقت آنا ہر انسان میں پیدا نبی ولی فرشتے وہ پہلا انسان بھی آدم وہ کون سی نبی سی کہ کون سی وہ بولو چاہیے اچھی پہلا نبی کون آدم علیہ السلام تو نبی رو کنے پیدا کیتا تو
کہ آدم دی ساری اولاد قیامت تک فرمایا ٹوریا اسا مٹی تو ٹوریا تیری پیدائش میں انہوں دتی برکت بدا خلق الانسان من طین پیدائش ہو انسان تیری اسا شروع کی تھی مٹی دے ذریعہ تو مٹی دے دارے تو اگو پھر دی شکل کی بنا دیتی قیامت تک ثم جعلنا نطفۃ فی قرار مکین پھر پانی کی بوند بنا دیتی مٹی نو دیتی برکت تو انہوں کی بنایا پانی اللہ اللہ پھر انہوں پانی کو برکت دیتی تو کی بنایا سمجھ لے جائیے جمع خون اعوذ باللہ من الشیطان الرجیم اللہ الرحمن الرحیم وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّن طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً مٹی تو بعد مٹی نو برکت دے کے ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ جتھے اساں دی تھاں مقرر کیتی ٹھکانہ مقرر کیتا مٹی نو پانی دی بوند دی شکل دے دیتی تے جتھے ٹھکانہ اوتھے پھر اساں ثم خلقنا النطفۃ علقۃ انہوں پھر برکت دے کے ترقی دے کے برکت کہنے نے ترقی نو تے ودان ایک دانہ تو زمین وچ سٹیا تو دے تینوں 700 کر کے رب دتے کمثل حبۃ انبتت 7 سنابل فی کل سنبلۃ مئۃ حبۃ واللہ یضاعف لمن یشاء وہ ایک دانہ انہوں برکت دے کے تے ترقی دے کے تے وعدہ دیتا پنجابی برکت دا ترجمہ وعدہ آل اولاد وچ وعدہ فصلاں وچ وعدہ وغیرہ وغیرہ وہ وعدہ کنے دیتا ایک دانے نو ایک دانے دے 700 بنائے ابو فرمایا بعد والے ایک دے 1000 تک پہنچائے ایک کھجور دی گٹھلی تو دبی کھجور دی ایک گٹھلی ایک گٹک وہ تو دبی تے اگی تے بنیا درخت تے نال ایک دے نال 700 کھجور نہ 7000 کھجور لائی اے برکت تے ترقی کنے دتی انجے اگوں سمجھی مٹی نو برکت دے کے بنایا پانی نو برکت دے کے بنایا خون جمعیا تے خون نو برکت دے کے ثم خلقنا علقۃ مضغۃ بوٹی بنا دیتا اس نو گوشت دی بوٹی بنا دیتی سارا اللہ تعالیٰ نے قدرت کا کارخانہ لگایا ہے کوئی نبی کوئی ولی کوئی فرشتہ کوئی حیثیت کرنے والا پھر اس بوٹی نو کی بنایا ثم خلقنا المضغۃ عظاما ہڈیاں کا ڈھانچہ تیار کر دیتا تو پھر ہڈیاں کے ڈھانچے نو کی کیتا فکسونا العظام لحما ترقی دیتی تو گوشت پوش چاڑیا تکیو اپنے تھم والوں گلے کے تھم والوں دیکھ لیو انج کر کے اصا کٹھا ہی گوشت ایکو جہا تھم کا تھم نہیں تینوں بنایا چاڑیا اصا گوشت پوسٹ باہر کوئی نہیں مادہ آیا باہر مٹیریل کوئی نہیں آیا اندر ہی میری قدرت ڈھانچہ ہڈیاں کا بنا دیتا تو گوشت بھی تو کدھروں آیا نا جو کنے گوشت اتنے تیار کیتا اللہ انہیں تو گوشت پوش چاڑیا پھر ایکو جہا پوس موس تینوں تھم نہیں بنایا دو چیزاں خوبصورتی تے ضرورت جتنے جنہ خوبصورت سی تے ضرورت سی دی ضرورت تے خوبصورتی دے ماتحت کدھرے میاں تھوڑا گوشت کدھرے اس تو زیادہ پھر اگوں اس تو زیادہ ضرورت جنی اتنے ایسی گوشت دی تے پوسٹ دی تے جنہ خوبصورت لگتا سی دونوں گلا ضرورت بھی تے خوبصورتی بھی تے تینوں اس طرح کر کے اصا گوشت پوچھتا کی کیتا اتنے پیدا نہ لفظ آخیا ربا تیرے قرآن تو قربان جا آخیا سا لباس پہنایا تینوں گوشت پوچھتا
لباس سارا کرتا باہر تو جی اگے پیچھے نہ تو چھوٹیاں نے نا گل ٹھیک ہے یا نہیں تو سوڑیاں نے انجے میاں جو لباس زینت ہوتا تیری انزلنا علیکم لباس یواری سوآتکم ودیشا میاں تو لباس دیتا اساں خوبصورتی واسطے تو خوبصورت لباس تساں پہنیا انجے تیرے بدن دیتے اس مٹیاں دے ٹانچے تے اساں خوبصورت لباس چڑھ تو ضرورت دے ماتا پھر وہ بعد اساں دے جان پائی 4 مہینے کٹ ود اللہ لمبی سواب لنگے اجے 4 مہینے لنگے نے یہ نظام بدل گیا تو ترقی دیا تو پھر وہ جان پائی روح آئی اتوں نال سبق اینا یاد رکھیو روح کتوں آئی رب دے حکم نال تے وجود کدھروں بنیا تھلے جان پا گئی انہوں کھان کی بھی لوڑ پئی بچے نو جان کے پا دیتی تو جان والی شہر کوئی خوراک بھی لبھی دی ہے پھر ایسا اپنی قدرت نال ایسی اتنے مشین لگائی ماں جو کچھ کھائے وہ خون بنائیے کچھ فضلہ بن جائے دوجیاں چیزیں بن جان پر زیادہ وہ خون بنایا سا پھل کھائے تے خون دانے چبے تے خون گوشت کھائے تے خون اللہ تیری ذات تو قربان جان وہ کیا لطیفہ اللہ کی رحمت انہوں مفسرین پہ کہ میاں وہ بوٹی جڑی بالکل کچی جی بوٹی وہ بھی پیٹ میں سخت بوٹی ماں نے کھادی چتھڑ نہ ہوئی تو وہ شوق نال ثابت نہ لا دیتی وہ سخت بوٹی گاں دی یا بکرے دی وہ بھی پیٹ چ گئی اگے ایک کچی جی بوٹی جدا تو بننا وہ بھی بچے ربا پھر تیری قدرت وہ جڑی سخت ڈاڈی بوٹی ہوتے گلتی جائے تو نرم بوٹی پلتی جائے یہ کون کرتا سی پیا اللہ جان تیرے چ پی گئی خوراک دی کھان دی لوڑ پی گئی اصل کی کیتا خون بنایا خوراک جڑی کھائی ماں نے دودھ پیتا تھا پھل کھادا تھا اناج کھادا تھا خدا سا خون بنانا شروع کیتا جو خون کتوں پوے بچہ تے بنے تے تین کوٹھڑیاں فی ظلمات ثلاث تین کوٹھڑیاں تین پردیاں تین انہیریاں فی ظلمات ثلاث تین کوٹھڑیاں تین اندھیرے تینوں اتنے محفوظ ایسا کر دیتا بند کیتا دیر دا اندھیرا جتھے رہتا بچہ وہ اندھیرا اندر بچے ہوتے ایک جال اساں اتنے اپنی قدرت نہ بنایا بارو تے مٹیریل کوئی نہیں کھڑیا اپنی قدرت نال تیجا پردہ بنا دیتا پردہ پیٹ دا پردہ رحم دا پردہ پھر ایک اور اتنے تیجا جال پورا بنا دیتا بڑا مضبوط جال انہیں تین کوٹھڑیاں تین پردیاں تین اندھیریاں وہ کون سا تیری خوراک دین والا وہ کوئی نبی کوئی ولی کوئی فرشتہ کوئی ایسا ہی خوراک دنیا کے سائنسدان کھپ جان تے مر گئے امریکہ دے پورے بورڈ ڈاکٹران دا تے سائنسدانوں کا انہیں آخیا اس وقت بچے نو دنیا کی کوئی طاقت خوراک نہیں دے سکتی کنے خوراک تیری بنائی اس وقت بچہ خون دے ذریعے پل سکتا ہے کہ رب نے خون بنایا ماں جو کچھ کھائے پھر وہ خون کی کن اندر جائے منہ ولو لو نہیں پایا منہ تے تیرا بنیا سی پر خون دی خوراک تینوں خون دی چاٹ نہ لگ جائے دیکھو جو ہے بھی ہو جائے خون منہ ولو نہیں اپنی قدرت دے ورمے نال ورما کدھروں نہیں لیا اپنی قدرت نال تے قدرت دے حکم دے ورمے نال وہ تنی اتنے آ سوراخ کڈیا انہیں تین پردے دے اندر پردے چیرے نہیں قدرت نال تے قدرت دے ورمے نال بچے دی تنی تے سوراخ کڈیا تے اندر ہی کوئی باہروں مادہ نہیں کھڑیا باہروں مٹیریل کوئی نہیں کھڑیا اندر ہی اپنی قدرت نال ایک پائپ تے نالی تیار کر دیتی اپنی قدرت نال ہی نالی تیار کرتی تے نالی کتنے فٹ کیتی ادھر تنی بھی فٹ کر دیتی نالی ادھر دوجا سرا
اتنے فٹ کیتا جتوں لہو صاف ہو کے تے نالی وچ آوے تے بچے دے پیٹ وچ جائے تے بچہ پلتا جائے. وہ انسان تیری خوراک بنائے. اللہ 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 واقعی اللہ اکبر. اللہ ہی سب سے بڑا ہے. سب دے کے باقی محتاج کے عاجز. چلو جی خوراک مل دی گئی, جڑے بچہ پلتا گیا. ہاں ماشاء اللہ 6 پاؤنڈ بچہ, 7 پاؤنڈ بچہ, 8 پاؤنڈ بچہ. جس دن وقت آ گیا پیدائش کا, 9واں مہینہ شروع ہو گیا تے پیدائش کا وقت نزدیک آیا. رہ گئی ایک دہاڑ یا ادھی دہاڑ یا 2 دن, تھوڑا جہا وقت باقی رہ گیا پیدائش کو. دہاڑ ادھی دہاڑ کو کم بیش اللہ نبی سواد. وہ جڑا لو بننا سی, لو بننا بند ہو گیا. اللہ اللہ ہوں کی بننا ہے, وہ خوراک کھاندی تو لو بننا. ہوں وہ خوراک نہ کھاندی ہے تو پاک دودھ بنتا. اللہ اللہ کنے تبدیلی کی تھی, کنے برکت دیتی. اللہ جی بچہ ثم انشأناه خلقا آخر. اللہ اللہ پھر ثم السبیل یسرہ. کسی نے وہم کے گمان چ نہیں آؤں 6 تے 7 تے 8 پاؤنڈ کا بچہ پیدا کتنا ہو گیا. فرمایا سا قدرت کا ہی آپریشن کر دیتا کہ بچہ پیدا کرتا پتا نہ. جب رب رکاوٹ کرے پھر کیڈے اوکھے ہوں کھڑے ہسپتالوں میں کہ بڑا آپریشن کرو تو بچہ مسا پیدا ہو. جا قدرت آپریشن کرے اللہ اللہ بچہ سا پیدا کر دیتا. دنیا چلائے خوراک سی تیری طرح بند ہوئی. تھوڑے جہے وقت پہ تینوں لگی یہ بھوک آ کے رولا پایا تو چیکن لگ پیوں تو روڑ لگ پیوں. بھوک لگی ہے خوراک منگنے. وہ کملے نہ رو, وہ آدم کے بیٹے مت رو, وہ انسان مت رو. تیری پیدائش تو پہلا تیری خوراک کی تھی ایک راہ خوراک دا, وہ ایک پائپ ایک نالا, وہ بند کیتا ایک راہ خوراک دا. تیرے واسطے پاک 2 راہ خوراک نے جاری کر دیتے, 2 دودھ دیا نہریں جاری کرتی ہیں تیرے واسطے. نہ رو نہ چیز انہیں کمی ہوگی مل جلدی. ماں نے سینے لاد لایا کہ جو بچے نے اگے سبق جڑا پڑھایا وہ چوسن لگ پیا. میری خوراک یہ سبق بھی کنے پڑھایا تینوں؟ جاچا کنے دسیاں چوسن دیا؟ نہ ماں دسی نہ پیو دسی, آپ ہی بچہ چوسن لگ پیا. تو خوراک چوسن کی جات بھی اس مالک نے سمجھائی. جنہیں تیری ظاہری روزی تینوں جاچا سمجھائیاں وہ انہیں تیرے روح دی تیرے دین و ایمان دی روزی اس قرآن کو ملتی. انہیں جاچا تینوں دسنیاں نے. کمریا رب دیا جاچا نو قبول کر لے, وہ دسیاں لوگوں دیا جاچا بنائیاں نہ قبول کر. جی کوئی کسی کی تدبیر کو جانچ ہوئے تو ول ہوئے تو کوئی کاریگری کسی بھی تو کسی کی کوئی کتاب کسی کا کوئی قول کسی کی کوئی گل اس کے مطابق ہوئے تو قبول کر. جی میں خلاف ہوئے پاوے پیو ہوئے تو پاوے ماں, پاوے پتر ہوئے تو پاوے بیوی, پاوے ہوئے خامد, جی میں خلاف ہے تو ادب نال کہہ دے کہ منو نہیں ہے منظور. اچھا جی 2 خوراک چلتی رہی ہیں. اللہ اللہ ایک بند کیتا رستہ تے 2 رستے جاری کیتے. ہوں 2 رستے بھی بند ہونے نے. کدو بند کیتے جدو تینوں دند دیتے. وہ کوئی چیز چتھن جوگا دے نہ وہ تو نرم دبا ہے نا. سال گل نہیں شہر نہیں سوکھا دودھ چوس لیا تین نہ لیا ہوں کہ اگو ہمیشہ وہ تینوں وہ ماں کی چھاتی کا دودھ تو نہیں نہ لگنا. اگو اور بھی کسی پاس ٹوٹنا تینوں اور بھی کچھ بنا. تو پھر کی کیتا قدرت نے دند دیتے. تو دندوں کا مٹیریل کیوں رب نے کدھروں منگ کے لیا, کیوں باہروں لیا اندر ہی دند اتنے پیدا کر دیتے. ایمان نے دسو وہ دند کی ہڈی کیا گوشت کا کوئی تعلق ہے آپ سے کوئی مشاہدت ہے؟
کہ بڑے تو بڑا مجبور ہو کے امریکہ کے برطانیہ کے سائنسدان بیٹھے، انہیں آخیا بات تو صحیح ہے، پیدا تو انسان ہوا ہے کس سے؟ وہ ڈارون کی تھیوری غلط ہے، انگلینڈ کی تھیوری غلط ہے، فلاں کی تھیوری نظریہ غلط ہے جو کہتے ہیں انسان اصل باندر سی، باندر تو پہلا ودہ ودہ ترقی کرتا تو انسان بن گیا۔ کسی نے آخیا اصل کائی سی، بڑی اد پہنتی ہے پرانے پانیوں سے گندیاں پانیوں سے، وہ کہا جا سی کہ کائی سی، کسی کوئی بکواس۔ آج امریکہ کے چند سائنسدان اور برطانیہ کے چند سائنسدان پورا بورڈ بیٹھتا ہے کہ مجبور ہو کے قرآن کی نبی کی تصدیق کرتے ہیں کہ بات ٹھیک یہی ہے، انسان کی اصل مٹی ہے اور مٹی سے بنایا۔ لیکن یہ سمجھ سے بالا تر چیز ہے، ہماری عقلوں سے اونچی چیز ہے کہ مٹی کے آنے ککڑ بن گئے، تو مٹی بچ رہا ہنیرا آنیا میں چاننا، اور قدرت جو بنا دے یہ ترقی دے کے مٹی نو تیرے آنے بھی بنائے، تیرے کن بنائے، تیرا جگر بنایا، اور تیری کھوپڑی چ تیرا دماغ تے بیجا بنایا، اور تیری ہڈیاں چ مکھ پائی، سب کچھ تیار کیتا۔ یہ کون سائی سارا کرشمہ تیار کرنا نا؟ اللہ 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 اللہ۔ کہ تینوں جو دنیا تے پیدا کیتا تو پھر اللہ اللہ۔ ایک وچ لطیفہ بھی سن لو، مسئلہ بھی سن لو۔ حضرت سعدی رحمۃ اللہ علیہ کا فرمانے نے اللہ یادداری کہ وقت زادن تو یاد ہی دل تیرے جمن دے ویلے، یادداری کے وقت زادن تو ہما خندہ تو گریا، وہ جمن دے ویلے تو تے روندا سا خوراک وقت، تو روندا تے باقی ٹبر ہسدا، ماں نو خوشی، پیو نو خوشی، بھراواں نو خوشی، بہناں نو خوشی، تیرے جمن دے وقت تو تے روندا سا تے باقی ٹبر ہسدا سی۔ ہوں ان بندے کا پتر بنی، انج زندگی گزاری جلے تین اللہ ہوش تے مت دے تے پتر بالغ بنے، انج زندگی خدا رسول دے حکم دی فرما برداری تے قرآن نو دل و جان نال اس نور نو تے روشنی تے چاہنا تے اس قرآن نو انج من نہیں کیویں منی کہ وقت رفتن تو آنا تیری موت دا ویلا بھی آیا، من دا ویلا بھی آیا تے جان دا بھی آنا۔ انج وقت گزاری، انج زندگی گزاری، انج قرآن نو منی، رب تے رسول دے فرمان نو او دے قرآن نو انج کر کے منی، انج آنکھیں لگی کہ جس دن تو جان لگے تے ساری دنیا روندی ہوئے تے تو ہسدا ہو پیا، تو موت ویلے ہسدا ہو پیا کہ الحمدللہ موت ویلے تمہیں جنت دا مقام رب دستا ہے۔ حدیث شریف آندا موت دے وقت اللہ تعالی جنت و دوزخ دونوں مقام دستے ہیں۔ جے تو قرآن دے مطابق نبی دے فرمان دے مطابق زندگی گزاری ہے تو اس ویلے اللہ فرمان دے فرشتے آ کے آکھیں گے او جہنم ہے، جے نہ لگ دو قرآن دے تو نبی دے آکھے تے کر دو شرک تے کفر تے کر دو بغاوتاں تے او جہنم ہی تیرا ٹھکانہ بنیا سی، اور تو زندگی اپنی چنگی گزاری رب دی توحید تے نبی دی رسالت تے فرما برداری تے قرآن دا نور تے چاننا تو قبول کیتا، اے مطابق ہوں او جنت بھی تیرا ٹھکانہ ہے تے جنت ٹھکانہ ویکھ کے تو تبسم کردا ہے تے اس لیے خوش ہوندا ہے، سوادیں جی زندگی گزار آیا سا تے تو روندا تے لوگ ہسدے، اور تو جان لگے تیرا جیونا انج سدھر جائے تے سو جائے تے او تو ہسدا ہوے پیا تے لوگ روندے ہو۔ چنگا سی ٹر چلیا، نیک سی ٹر چلیا، خدا رسول دا فرما بردار سی، لوگوں تے ترس کرنے والا سی، ظلم و ستم کرنے والا نہیں سی، شرک تے کفر کرنے والا نہیں سی، ان جو بے حالت تھی۔ چلو جی خیر اگے ٹریے سبق اگاں بدے۔ تنوں پیدا کرنے کے بعد ثم انشأناه ثم انشأناه خلقا آخر، دنیا دے تنوں پیدا کیتا
تے پیدا کرنے تو بعد ربا تیرے تو قربان تیری پیدائش کی وجہ نال قدرت دے شاہکار ہے تو تیری وجہ نال رب نے نال ہی فرما دیتا تینوں پیدا کر کے فتبارک اللہ احسن الخالقین کملیا سوچی دھیان کری جنہیں مٹی دیا ذریعہ نو برکت دے کے پانی تے پانی نو برکت دے کے خون جمیا تے انہوں برکت دے کے بوٹی نو برکت دے ترقی تے وعدہ دے کے ہڈیاں دا ڈھانچہ انہوں نے وعدہ دے کے تے پورا انسان جتھے جتھے جڑا پرزا فٹ سی پورا مکمل انسان تے خوبصورت بنایا تینوں تے ہوں جان پائی پھر تینوں خوراکاں دے انتظام برکتاں دیندا گیا وعدے تینوں دیندا گیا نا اللہ مٹی دیا ذریعہ نو ہوں دنیا تینوں پیدا کیتا تے جنہیں مٹی دیا ذریعہ نو برکت دے کے تینوں پیدا کیتا تے کہو جا احسن الخالقین دیو نالو چند نالو دنیا وچ کوئی پھول ایڈا خوبصورت نہیں چند تے دیو بھی خوبصورت نہیں جنہ تینوں خوبصورت تے چنگا بنا دیتا فی احسن تقویم بہترین خلقت میں بہترین تقویم میں تجھ کو ہم نے بنا دیا یہ میری قدرت کا شاہکار ہے اگوں برکتہ ہوش کری جوان ہو کے ہونا کو نہ لبی کوئی شرم حیا کری اچھا جی روزی دے دو راہ بند ہون لگے ایک بند ہویا تے دو کھولے تے دند جدو دیتے تے دو بھی بند ہوتے ہوں ماں جو کچھ کھاندی ہوں دودھ نہیں بنتا دودھ گھٹتا جاتا ہے دودھ سکتا جاتا ہے تو ہوں تینوں ماں کدی ٹکر ہاتھ پڑا دینی ہے کدی بوٹی چوس کے مرچونگیاں لا لو کے تو کے بوٹی تیرے ہاتھ بنا ہے بے دنداں نالے دند مضبوط ہو جان نالے اناج کھان کی عادت ہوگی یہ چٹن کی عادت پی جائے پھر تو ماشاء اللہ دند ہو گئے تے رب نے دو راہ روزی دے ہو گئے بند ایک بند ہویا تے دو ہوں دو بند ہو گئے جو دند دیتے تے چار راہ روزی دے تیرے کھول دیتے وہ چار راہ کہڑے فحبا فمن وتاكلون اناج دانے مکئی باجرہ جوار چاول گندم وغیرہ وغیرہ یہ اناج ایک ذریعہ تے تیرا روزی دا اناج دا بنا دیتا دوجا راہ روزی دا ومن الثمرات رزقا لكم پھلاں دا رزق تینوں دیتا ایک راہ رزق دا اناج دوجا راہ رزق دا پھل کئی کئی قسم دے پھل تیجا راہ رزق دا جانوراں دا گوشت گوشت نو دیتا بکریاں بھیڈاں اونٹ گاواں مجھاں مچھیاں پرندے شکار تینوں عجیب عجیب گوشت کے ذریعے تینوں رزق دیتا تریرا روزی دے ہو گئے کیڑا کیڑا اناج ایک پھل دو تے گوشت تے تریجا لبنا خالصا سائغا للشاربین دودھ خالص تیرے حوالے کیتا بھیڈاں دا دودھ بکریاں دا دودھ اونٹڑیاں دا دودھ گاواں تے مجھاں دا دودھ اس ذریعے تینوں خوراک دیتی یہ چار راہ روزی دے تیرے واسطے کھول دیتے اللہ اللہ گاں تے مجھ میری پیدا کیتی میں انہوں پیدا کیتا تیری بکری تیری اونٹڑی تیری بھیڑ تیری مجھ تیری گاں انہوں پیدا میں کیتا تو دا چارہ جڑا ابل لکم ولانعامکم تیری روزی دی یہ چار راہ روزی دے کہ او دی تیرے جانور دی او دی روزی دی اثر پیدا کیتی چارہ او دا کہا پٹھے مڑیوے کھل وہ سب کچھ اثر پیدا کیتا گل سمجھتے پہ میں میری پیدا کیتی مجھ گاہ تو کلے تے لیا بنی تے میرا پیدا کیتا چارہ انہوں تو دتا اساں اپنی قدرت نال او دے پیٹ وچ مشین لا دتی اللہ کی بناندی ہے مشین کچھ دا تے گویا بن گیا تے کچھ لہو بن گیا تاکہ وہ آپ او دا بدن بھی صحیح رہے او دے وچ طاقت رہے تے زیادہ دودھ بنا دیتا جو کچھ انہیں کھاتا
جے میاں روپیے دے کھادے 2 روپیے دے پٹے کھادے جے 10 دے بھی کھادے تو تینوں 10 سیر کی بنایا بچ دودھ بنایا. اللہ اللہ. پھر میری قدرت گویا بھی تھلے تھلے بن گیا تو اتنے لو بن گیا گوبر دی نالی اتنے لو دی تے بشکار گاؤں دے ممبے نے فرس دمی لو دے تے گوبر دے لو دے تے گوئے دے مشکار دودھ نو رکھیا. پھر میری قدرت نہ شک کری نہ لو دی علاش لگن دیتی تے نہ گوئے دی بو تک علاش کرے ایک پاسے او دی بو بھی نہ پہن دیتی بدبو بھی نہ پہن دیتی تے لبنن خالص دودھ تیرے حوالے کر دیتا سوائے نشاربین. تو ان کمریا ترقی دے کے تے برکت دے کے انہاں پٹھیاں نو کنے دودھ بنایا تے کنے وعدہ دیتا. اللہ نے 10 روپیاں دی تیری خوراک کھادی تے 10 سیر تیرے دودھ حوالے کیتا تے اج کل دے حساب 10 سیر دودھ کنے دا وہ بول تو صحیح. ساڈے شہروں میں تے خالص دودھ ملتا 5 سیر 5 روپیے. گل سمجھو پہ 5 روپیے سیر تے جڑا دوجا دودھ 4 روپے لبدا پتہ نہیں لگتا پانی میں دودھ رلایا تے دودھ پانی چلتا چھپڑ تو پا لے نکیاں نکیاں مچھلیاں بھی بچ. واہ بھائی موج ہو گئی یہ سودا چنگا مچھلیاں بھی نال لبدی. ہاں جی پر بدبختہ ساتے لبن خالصن جتے تھلے گویا چل رہا تو اتنے لو چل رہا تشکار دودھ اساں تے پھر بھی بالکل ایک قطرہ نہ دوجا رنگ دیتا بو نہ پت نہ پہن دیتی کوئی علاش نہ اساں لبن خالصن خالص دودھ تیرے حوالے کیتا. اگوں بےایمانی کوئی کرے تے وچ جو مرضی رلاندا پھرے. تو پر ایک گل اور سن اساں تے تینوں خالص دودھ دیتا تری تیری بیوی صاحبہ خیر نال یا تیری اماں جان خیر نال یا تیری بیٹی خیر نال یا تیری پرجائی تری دودھ دا ڈولا چایا ہے پیدا اساں کیتا دودھ گاہ مجھ میری پیدا کیتی او دے پٹھے تے چارا میں پیدا کیتا تے برکت تے ترقی دے کے اپنی قدرت نال خالص دودھ میں بنایا تے بدبختوں تواڈے حوالے کیتا پھر ڈولا چاہ کے ٹرپیاں یار بھی دین تے ٹرپیاں قبراں دا چڑھاوا. ایڈا بھی بے ایمان کو دنیا چ ہے ایڈا بھی کوئی ظالم ہے. پھر میں بھول گیا اللہ اللہ. ہاں جی 4 راہ روزی دے گل سمجھو پہ یاد رکھو کہڑے 4 راہ روزی. ایک بند کیتا تو دو بند کیتے تو حکم ہی ساڈے نے 4 راہ روزی دے. ہوں تے جوانی چل پیا تینوں عقل بھی دیتی فہم تے فراست بھی دیتا تے ہوش دیتی مت دیتی تینوں عقل دیتی تینوں بدن چ طاقت دیتی تینوں تو میاں کما روزی 4 راہ روزی دے کما پر کمائی میرے حکم کے مطابق اے قرآن میرے نبی دے فرمان تے قرآن دے مطابق 4 راہ روزی دے حاصل کری. گل سمجھو پہ اے نہ کری بے ایمانیاں تے ظلم تے ستم تے چوریاں تے ڈاکے ظلم تے ستم تے کٹ توڑنا تے کھوٹا سودا دینا تے پانی میں جدلانے تے رشوتاں لینیاں تے سود تے بیاج لینے اے حرام زدگیاں نہ کری حرام خوریاں نہ کری حرام کاریاں بھی نہ کری ہوش کری. حلال دی کمائی تے میرا وعدہ ہی سن میرا وعدہ تیرے نال روزی میں مقرر کی لکھ دیتی ہے میں روزی تیری کنی لبنی ہے میں مقرر کر دیتی میرے تو کوئی ڈاڈا تے ظالم میرے تے نہیں میں اپنی مرضی نال روزی میرے جی میں لکھی اس تو بڑھا لے کیوں میں ایمان ہے کل دے جنی روزی میں لکھی ملنی اونی جے حلال طریقے نال جائز طریقے نال کمائے تد بھی اونی لب جانی
تو جی حرام وال پوے ناجائز طریقے تاکہ اونی لبنی میرے نالوں کی حکومت بھی کوئی نہیں لگا ڈیگ تو حرام طریقے اختیار کرے غلط تو بہت ہی بدا لے تو روزی جنی میں لکھی ہے میرے تو تگڑا ہو کھلو میں تو تے نہیں ہونے لگا لبنی اونی ہے جائز طریقہ اختیار کر تاکہ تینوں اونی پوری لبنی تو جنت کے دروازے کھلے ہو جے حرام طریقے وال جائے تب لبڑی اونی ہے جنی میں لکھی ہے تو جنم دے دروازے انگیارے یا کلون فی بطون نارا اور حرام روزیاں کما کے نہ جائز اپنے پیٹ سے بال بچے دے پیٹ جنم دے انگیارے پاندے ہو اور بد وقتوں کچھ تے سمجھو کچھ تے ہوش کرو ایک گل جائز طریقے نال کمائی اگو خرچ بھی کرنا ہے نا اور کچھ کھان تے خرچ کرنا کچھ پیر دے کچھ پہنن اتنے کچھ دین لین اتنے تو جدو خدا واسطے دینا ہوئے پھر ایک گل کری یہ ساریا روزیاں چارے کنے پیدا کیتیاں وہ ایک کھجور گڈی ایک کھجور دی گڈی تے کئی ہزاراں کھجوراں اکی دیاں بنا دتیاں ایک دانا گڈیا وہ 700 تو 7000 بنا دیتے یہ برکتاں میں دتیاں میں پیدا کیتا اور تو تے زمین دیا انھیریاں میں جو دانا سٹ آئے زمین دیا بولو اندھیرے فی ظلمات الارض ولا حبۃ فی ظلمات الارض اور تو کیا میرے ربا تیرے قرآن تو قربان دے ہر معاملے جن روشنی دینی ہے تو کیا میرے سٹ آئے ہو کہ بیڑیاں بغاوتا تو نافرمانیاں تے لگ پے ہو اندھیرے سے دانے زمین پہ سٹ کے تو زمین وچ طاقت ہے وہ میاں 6 فٹ کا جوان ہڈیاں بالکل گال کے مٹی در مٹی کر دے لوہا دبو تو کچھ عرصے بعد وہ کھادا گیا لکڑی دبو وہ کچھ عرصے بعد کھادی گئی وہ جڑی لوہے نو کھا چھڑے وہ 10-13 دانا بال سارا انہوں نہیں وہ مٹی در مٹی کر سکتی پر ساڈا حکم ہے اس زمین وہ جڑا سٹ گیا زمین دیا اندھیریاں وہ زمین ہوش کری وہ تے میریاں بغاوتاں تے نافرمانیاں تے لگ گیا مردود تے میرے نال شرک کرن لگ پیا پر اساں اپنا وعدہ روزی دا کیتا ہے وہ پورا کرنا زمین اس میرے باغی دی بھی تو اے دانے میں انج پالنا ہے جو ماں کچھڑ سے لے کے پتر نو پالتی پھر پیدا بھی ایسا قدرت نال عابدا عامرا عالما كاملا قائدا احسن الورى اجدل الورى نظمن الورى اجمل الورى اكمل الكائنات مسعودا ومحبوبا دليلا كميلا اذيلا سجيلا وكيلا دليلا بوحدة رب جليل اله